السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی۔ ایکو بند کرو، صرف ٹچ ایکو ہے بس۔ والصلاة والسلام على من لا نبي بعده۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض۔ ایکو بند کر دے، میں عرض کہتا سی ہلکی جی ٹچ کر لو۔ وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ إِلَّا مَن شَاءَ اللَّهُ۔ اور سورہ کرنا دے اندر جس وقت پھونکیا جائے گا، جو بھی آسمانہ اور زمینہ دے اندر موجود نے، سارے موت دی بے ہوشی میں آ جان گے۔ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ۔ مگر وہ بچے گا جنہوں آسمان والے رب نے آپ بچانا چاہیا، یعنی چند ملائکہ۔ ثم نفخ فیہ اخری، پھر دوسری مرتبہ سور دے اندر پھونکیا جائے گا۔ فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ۔ سارے لوگ اچانک کھڑے ہو جان گے۔ معزز سامعین حضرات، اس پروگرام، اس کانفرنس تقریب دے منتظمین مبارکباد دے لائق نے، جنہاں نے ایڈا اپنے معزز مہمانہ واسطے عالی شان انتظام کیتا۔ لیکن بعض مہمان، میں سب دی گل نہیں کر رہا، بعض مہمان خدا جانے او اس تو بڑی اور عزت کی چاہتے نے۔ کوئی ادھر جا رہا ہے، کوئی ادھروں آ رہا ہے، کوئی ادھر کسی نے چونڈی وڈ رہا ہے، میں ویکھ رہا پھر پیچھو پھیرا مار کے آیا، میں ماحول سارا ویکھ کے آیا۔ کوئی باہر سڑکاں تے لگا پھردا ہے۔ قرآن و سنت دی مجلس دا ادب تساں لوگاں نو دسنا ہے، تسی لوگ ہی قرآن و سنت دے پاسبان ہو، تسی قرآن و سنت دے رکھوالے ہو۔ تے جدوں متیریاں تے
خربوزیاں دے رکھوالے ہی انہوں نے تباہ کرن لگ پین تے راکھی رکھے گا کیڑا؟ اس واسطے میں عرض کرانگا اڑا اٹھن بہن دا ماحول ذرا ختم کرو، جڑے کھڑے ہو بیٹھ جاؤ، جے جگہ نہیں تے تھے میرے کو لا جاؤ، میں اٹھ کے اپنی جگہ تو انہوں بٹھا دینا، جے بہن دی جگہ نہیں تے جڑے اگے بھی نہ ببو تے توڑے تو بڑا ٹھیٹ مندہ دنیا تے کوئی نہیں۔ ان چاہتی مارے جے ٹھیٹ کیڑا کیڑا ہے؟ قرآن و سنت دی مجلس ہے، یہ تساں ادب نہیں کرنا تے کنے کرنا ہے؟ کھڑا بندہ کو نظر نہ آوے انتظامیہ دے بندیاں تو علاوہ، سارے بیٹھ جاؤ، اللہ دے بندے ہو، اسی تے لوگاں نو ادب سکھانا سی ساڑھا ہی ہے حالت ہے۔ تشریف رکھو، سارے تشریف رکھو، بیٹھ جاؤ۔ میرے ذمے تے مضمون بھی ہو جا لگایا، جھٹک نو ڈرنا جے ہونی ڈر جو بہتر ہے۔ ہاں جی ذرا توجہ فرمانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم بالا خانے تشریف فرمانے، صحابہ اکرام مسجد سین اندر بیٹھ کے قیامت دا ذکر کر رہے نے۔ آپ نے اوپروں جھانکیا، میرے صحابہ کی ذکر کر رہے ہو؟ اللہ دے رسول علیہ السلام جی اسی ذکر کر رہے ہیں قیامت دے آمدہ۔ آپ فرماندے نے جب تک قیامت دیاں بڑیاں 10 نشانیاں ظاہر نہ ہو گئیاں اتنی دیر تک قیامت نہیں آئے گی۔ کوشش کرو ہن جڑی میری آواز ہے وہ نکلے، اڑا نال شور جا نکلدا ہے اے نہ نکلے، ٹھوس آواز رکھو، ٹھوس۔ صرف مینوں میری آواز آوے، ہور نال جڑا چھن چھن ہوندی چھن چھن اے نہ ہوے۔ کوشش کرو ذرا اس طرح دا ساؤنڈ کرن دی۔ ہاں جی ذرا توجہ فرمانا، نہیں اجے بھی الفاظ صاف نہیں ہوئی، میں تے سمجھانا ہے کچھ، میں کیڑا میرا مزہ ہی لینا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، ہن کچھ بہتر ہوئی جی، ایتھے مینوں بھی سمجھ لگے میں کی کہہ رہا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جب تک بڑیاں 10 نشانیاں ظاہر نہ ہو گئیاں، 10 بڑیاں نشانیاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے مشرق مغرب تے جزیرہ عرب دے اندر 3 مقام تے زمین تھلے تنسا دیتی جائے گی۔ قیامت دیاں 3 بڑیاں نشانیاں اے آ گئیاں، چھوٹیاں نشانیاں تے کئی ظاہر ہو گئیاں نے، کئی ہون گیاں۔ میں بڑیاں 10 نشانیاں دی بات کر لگا، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے زمین دے وچوں ایک جانور نکلے گا، صفا پہاڑی دے کولوں عجیب خلقت جانور ہوئے گا۔ قرآن پاک نے ادا ذکر کیتا ہے دابۃ الارض دے نام تے، زمین دے وچوں جانور نکلے گا، اس خلقت دا شکل دا پہلے دنیا تے جانور نہیں ہوئے گا۔ لوکی بیت اللہ دا طواف کر دے ہون گے، صفا مروہ دی صحیح کر دے ہون گے، صفا پہاڑی دے کولوں زمین پھٹے گی، جانور اپنی کمر نو جھاڑدا ہویا نکلے گا۔ اے بھی قیامت دیاں بڑیاں نشانیاں چو نشانی ہے۔ پھر زمین تے دھویں دا پھیل جانا، اے بھی بڑی نشانی ہے۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، آپ فرماندے نے دجال جڑا دجال اکبر اے بھی قیامت دے قریب عراق دے جزیرے دے وچوں نکلے گا۔ ایتھوں نکلے گا تے عراق دے شہر سب تو پہلا خراسان شہر دے وچ آئے گا، اے دے تو بعد اصفہان دے اندر آئے گا۔ اصفہان ایران دا ایک شہر ہے، اے سارا علاقہ فارس دا علاقہ کہلاندا سی۔ اصفہان دے اندر آئے گا، اصفہان دے 70,000 یہودی
ہوندی انہاں دے اتے سب انہاں تے چادراں ہونگیاں تے یا عیسیٰ دے لفظ نے ادا مانا بعض نے اکثر نے کیتا سبز رنگ دیاں چادراں لیکن بعض نے مانا کیتا کہ کالیاں چادراں انہاں دے اتے ہونگیاں ادا مانا کئی احباب کر دینے جیو سبز پگڑیاں والے دجال دے ساتھی ہونگے او پائیو سی اہل حدیث امن پسند لوگ اسی بد دیانت نہیں علمی دیانت داری رکھن والے لوگ کسی لفظ دا غلط مانا نہ کیتا جائے مانا اے وے سبز رنگ دیاں چادراں یا سبز رنگ یا کالے رنگ دیاں چادراں نہ دے ہونگیاں تے پاکستان تے ہندوستان دے نہیں ہونگے بلکہ اسبہان دے یہودی ہونگے اے دے نال چلن گے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دینے دجال زمین تے 40 دن روے گا ایدہ پہلا دن 1 سال دے برابر ہوئے گا دوسرا دن 1 مہینے دے برابر تے تیسرا 1 ہفتے دے برابر تے باقی عام دنہ دے برابر صحابہ اکرام دیاں مقدس ہستیاں دی میں مقدس ہوئے تو قربان جاما صحابہ اکرام نے پوچھیا سونے پیغمبر دی جو 1 دن سال دا ہوئے گا اس دن ساڑیاں نمازاں دا کی بنے گا میرے پیغمبر فرما دینے تسی ٹائم دا اندازہ لا کے 1 دن اندر پورے سال دیاں نمازاں پڑھو گے ٹائم دا اندازہ ہوئے گا اینے ٹائم تو بعد زور ہے اتنے تو بعد اثر ہے اتنے ٹائم تو بعد مغرب ہے اتنے ٹائم تو بعد عشاء اتنے وقت تو بعد فجر اندازے دے نال 5 نمازاں پڑھیاں نے یعنی پورے سال دے دنہ دیاں نمازاں پڑھو گے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے دجال لوکاں دے واسطے اللہ پاک ایک بہت بڑا فتنہ تے ازمائش بنائے گا لوکاں نو ازمان واسطے انو اللہ پاک کچھ اختیارات دے گا ایدی پیشانی تے لکھیا ہوئے گا کافر لکھیا ہوئے گا انو پڑھیا تے ان پڑھ سارے لوکی پڑھ لین گے لیکن پڑھن دے باوجود پھر بھی کئی لوکی انو اپنا رب من لین گے اور توڑے چو کئیاں لوکاں نے بڑا تعجب کرنے بڑے تعجب دے نال سوچنے لو جی بھلا کیویں ہو سکتا ہے جدوں دی پیشانی تے لکھیا ہوئے گا کافر ہر پڑھیا تے ان پڑھ بندہ پڑھے گا لو جی بھلا دسو نہ او بندے انو کیویں رب من لین گے میرے دوستو تے ویرو ایدیاں مثالاں سمجھان واسطے تے اجے بھی موجود نے سگریٹ دی ڈبی تے لکھیا ہوندا صحت کے لیے او بولو کی لکھیا ہوندا ہے او ایڈا وڈا مجمع تسی تے ساہ لو تے میری آواز دب جائے سگریٹ دی ڈبی تے کی لکھیا ہوندا ہے صحت کے لیے مضر کہندے نقصان دینے والی دل اور کینسر کی بیماریوں کا باعث یعنی یہ سگریٹ پین نال دل دے دورے پیندے نے ہارٹ اٹیک ہو کے مر جاؤ گے تے کینسر دی بیماری بھی ادھے نال لگ جاندی جے سگریٹ دی ڈبی تے لکھیا ہوندا ہے کہ نہیں تے کئی پڑھے پڑھ لیندے نے کہ نہیں پھر بھی پیسے دے کے خرید کے پیندے نے کہ نہیں اینو آندے رکھی ویکھ کے مورا کھانا ہن پڑھ کے تے پھر بھی مورا کھان ڈے نے کئی اسی طرح دجال دی پیشانی تے لکھیا ہوئے گا کافر پھر بھی لوکی انورا مان لین گے کس طرح منن گے میرے پیغمبر فرما دے نے او دے نال 1 نہر پانی دی ہوئے گی 1 اگ دی ہوئے گی جڑی ظاہری طور تے اگ دی ہے حقیقت تے طور تے گلزار ہوئے گی جڑی ویکھن دے اندر پانی ہے او ویکھن دے اندر پانی ہے لیکن حقیقت دے اندر اگ ہوئے گی پھر میرے پیغمبر دا پروان حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے کولوں دجال دے بارے اکثر سوال کریا کر دینے سونے پیغمبر دی میں سنے لوکی کہندے نے دجال دینا روٹیاں دا پہاڑ ہوئے گا جدھر دجال جائے گا روٹیاں دا پہاڑ بھی نال نہ جائے گا میرے پیغمبر فرما دینے اب مغیرہ کی گل ہے تو دجال دے بارے بڑے ہی سوال کردہ رہی نے سونے میں سنے میرے پیغمبر نے ایدی نفی
نہیں کی تھی، تقریری حدیث ہو گئی، یعنی جدھر دجال جائے گا ادھر روٹیاں دا پہاڑ بھی جائے گا۔ تانوں پتہ ہے کئی لوکی ہوندے نے پیٹو، کئی ہوندے نے روٹی جدھر لبھی ادھر دا مذہب، کئی لوکی ہوندے نے جنہ دا مذہب ہی روٹی ہے، جنہ دا مذہب ہی رزق ہے۔ فلانے بابے دے تویر نہ میرا کاروبار چل گیا، بھاویں وہ نماز نہیں پڑھتا، بھاویں ننگا رہندا، پر ہے پہنچی سرکار ہی، کیونکہ میرا رزق وہ دے تویر نہ چل گیا۔ اس واسطے میرے دوستاں تے ویراں روٹیاں دا پہاڑ دے نال ہوئے گا۔ پھر صحیح مسلم دے وچ آندا نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، آپ فرماندے نے او زمین دے خزانے جدھر دجال جائے گا زمین دے وچوں اچھل اچھل کے باہر آن گے دے نال ٹر پین گے۔ زمین دے خزانے، زمین دے وچوں چاندی نکلدی ہے، سونا نکلدا ہے، جڑیاں دھاتاں نکلدیاں نے، خزانے نکلدے نے، باہر نکل کے اے دے نال اس طرح ٹرن گے۔ میرے پیغمبر نے دی مثال بیان کیتی ہے جویں شہد دیاں مکھیاں اپنی ملکاں دے پیچھے جاندیاں نے، جدھر ملکہ ادھر شہد دیاں مکھیاں۔ اب ایندے نیڑے فارمی شہد تیار کردے نے، مکھیاں ڈبیاں وچوں نکلیاں، دور نکل گیاں، پھر واپس آ گیاں۔ کی وجہ ہے؟ ملکہ انہاں دے کول ہے، ملکہ کنٹرول وچے، ساریاں مکھیاں او دے ملکہ دے پیچھے نے۔ نبی علیہ السلام نے بھی مثال دیتی ہے، مثال۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، دجال دی بات کر رہے ہیں، دجال دی میرے پیغمبر نے دے بارے دسیا، اس طرح فتنہ پھیلائے گا، بستی دے اندر جائے گا، کہے گا مینوں رب منو، او کہن گے تو رب نہیں، تو تے دجال اکبر بے ایمان بندہ ہے۔ لو بات را توجہ فرمایا جے، بات توجہ کریا جے، عرض کر رہا ہاں اللہ پاک دے پیارے پیغمبر، اچھا اللہ پاک دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، آپ فرماندے نے بستی دے اندر جائے گا، کہے گا مینوں رب منو، بستی والے کہن گے کیویں رب منیے، آخر انہوں رب من، رب دا منن دا انکار کر دین گے، کہن گے تیری پیشانی تے لکھیا کافر تینوں رب نہیں مننا گے، انکار کر دین گے تے زمین نو آرڈر دے گا خشک ہو جا، زمین خشک ہو جائے گی، فصلیں خشک ہو گئیاں نے، ڈنگر مارے گئے نے تے دھد بھی سک گئے نے، آخر اگلی بستی دے اندر جائے گا تے کہے گا رب منو، انہوں رب من لین گے، ادھر زمین نو آرڈر دے گا، زمین فصلیں اگائے گی، کھیتیاں اگائے گی۔ اس طریقے نال میرے پیغمبر فرماندے نے اللہ لوکاں دے واسطے دجال نو بہت بڑا فتنہ تے ازمائش بنا دے گا۔ میرے پیغمبر تے اکثر دجال دے فتنے تو اللہ دی پناہ منگیا کر دے، ہر نماز دے اندر تشہد دے اندر میرے پیغمبر بیٹھ دے، درود پاک پڑھن تو بعد سونے پیغمبر پڑھیا کر دے، اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا، اے دعا پڑھ دے، پھر میرے پیغمبر اے بھی پڑھ دے، اللہم انی اعوذ بکا من عذاب القبر ومن عذاب النار وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ وَأَعُوذُ بِكَ مِنَ الْمَعْصَمِ وَالْمَغْرَمِ۔ اے میرے پیغمبر دی سنت سونے پیغمبر دجال دے فتنے تو ہر نماز دے تشہد دے اندر اللہ تو پناہ منگیا کر دے۔ اے دعاواں یاد کرو، پڑھیا کرو، پڑھیا کرو۔ اسی اہل حدیث ہاں جنہ دا عمل بالحدیث ہے۔ رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا۔ اے دعاواں میں تے کو فتویٰ نہیں لاندا، لیکن میرے نبی نے اے نہیں پڑھیاں، میرے نبی نے درود پاک تو بعد جڑیاں پڑھیاں میں نشاندہی کیتی۔
تو بات عرض کر دیتی ہے تسی بھی اللہ پاک دے سونے پیغمبر دی سنت تے عمل کریا کرو، طریقے تے عمل کریا کرو۔ بات نو اگے چلاواں، دجال فتنہ پھیلاندا شام دے علاقے اندر جائے گا، اوتھے ایک مقام ہے بابے لد، اوتھے پہنچے گا تے ادھر حضرت عیسیٰ علیہ السلام جنہاں نو اللہ پاک نے زندہ سلامت اسمانہ تے اٹھا لے آئے، حضرت عیسیٰ پیغمبر دا نزول ہوئے گا، فرشتیاں دے دو فرشتیاں دے پراں تے ہتھ رکھے نے زمین ول آ رہے نے زمین ول، بیت المقدس دے مشرقی مینارے تے انہاں دا نزول ہوئے گا۔ حضرت عیسیٰ پیغمبر دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا اس طرح محسوس ہوئے گا جویں تازہ غسل خانے چو غسل کر کے آئے نے، جس ویلے سر چکان گے انہاں دے سر تو پانی دے قطرے نکلن گے، پانی دے قطرے جدوں اپنا سر اوپر نو اٹھان گے تے پانی دے قطرے انہاں دے والاں تے موتیاں دی طرح چمکن گے۔ جے سر تے پگڑی ہوئی تے موتی چمک دے نظر کیویں آنے نے؟ سر تو ننگے ہونے نے، سر تو ننگے، اس طرح پانی دے قطرے والاں تے ایتھے قطرہ ایتھے قطرے موتیاں دی طرح چمک دے ہون گے، نہ اللہ نے حسن دیتا ہونے۔ ہن سر تو ننگے آئے نے، پانی دے قطرے سر دے جدو سر چوتے اٹھایا تے چمک دے نظر آ رہے نے۔ ادھر میں حضرت عیسیٰ پیغمبر نازل ہوئے نے، ادھر نماز دا ٹائم ہو جائے گا، حضرت عیسیٰ علیہ السلام نو امامت دی دعوت پیش کیتی جائے گی۔ حضرت عیسیٰ جواب دے اندر فرمان گے، آپ فرمان گے نہیں اس امت دا ہی حق، اس امت دی امامت کران۔ حضرت عیسیٰ پیغمبر نماز پڑھن گے، سر تے کپڑا رکھن دا ذکر کوئی نہیں، لاؤ فتوے، ننگے سر نماز۔ حضرت عیسیٰ علیہ السلام نماز ادا فرمان گے، حضرت عیسیٰ علیہ السلام نو دجال دی خبر دے دیتی جائے گی، حضرت عیسیٰ ساتھیاں نو لے کے انہاں دے پیچھے جان گے، دجال تے او دے ساتھیاں دے پیچھے مقابلے واسطے جان گے۔ جدوں دجال عیسیٰ علیہ السلام نو ویکھے گا تے اس طرح کھلنا شروع ہو جائے گا جس طرح نمک دی ڈلی پانی دے اندر رکھی جائے تے کھلنا شروع ہو جاندی ہے، اس طرح کھلنا شروع ہو جائے گا۔ آخر عیسیٰ علیہ السلام انہاں نو قتل کر دین گے، بابے لد مقام تے قتل کر دین گے۔ ادھر حضرت عیسیٰ علیہ السلام انہاں نو قتل کر دے، دجال نو قتل کر دین گے تے حضرت عیسیٰ دے ساتھی ہن اے دے دجال دے ساتھیاں نو قتل کرن گے۔ جدوں دوڑن گے یہودی چھپن گے، کوئی دیوار دے پیچھے، کوئی شجر دے پیچھے، کوئی کسی مقام دے پیچھے۔ نبی پاک فرما نے دجال دے ساتھی یہودی جتھے جتھے چھپے ہون گے، پتھر حجر شجر سارے آواز دین گے، مسلمانہ آ میرے پیچھے یہودی چھپیا نو قتل کر دے۔ سارے درخت آوازاں دین گے سوائے کاملی کی کر دے، باقی سارے درخت آوازاں دین گے، انہاں سارے دجال دے ساتھیاں نو قتل کر دیتا جائے گا۔ دجال دا فتنہ ختم ہو جائے گا، پھر اس تو بعد یاجوج ماجوج دا فتنہ آئے گا۔ یہ بھی قیامت دیاں بڑیاں نشانیاں چو نشانی ہے، سورج دا مغرب دی ولو طلوع ہونا، یہ بھی قیامت دیاں بڑیاں نشانیاں چو نشانی ہے۔ پھر اس تو بعد حضرت عیسیٰ علیہ السلام 7 سال حکومت کرن گے، پھر ایک وقت آئے گا شام دی طرفوں ہوا چلے گی، ہوا چلے گی شام دی طرفوں ہوا چلے گی، ہوا مومنہ دیا جسمانو چھوئے گی تے مومنہ نو محسوس ہوئے گا جویں ریشم دا کپڑا ساڑھے جسمانو ٹچ کر رہے آئے، ساڑھے جسمانو لگ رہے ہیں ٹچ کر رہے آئے۔ حضرت آخرکار جنہیں مومن لوکی ہون گے، انہوں اے ہوا جویں لگ دی جائے گی، مومن فوت ہوندے جان گے، حتیٰ کہ کوئی مومن باقی نہیں رہے گا۔ اگر کوئی مومن پہاڑ دی غار اندر ہوا اوتھے بھی چلی جائے گی، اوتھے بھی فوت ہو جائے گا، ان باقی رہ جان گے سارے خالص کافر۔ باقی رہ جان گے سارے خالص کافر۔ ہن انہاں کافراں تے
حضرت اسرافیل نے اپنے منہ اندر سور رکھے ہیں جڑا سنگ دی شکل دے اندر اللہ دا حکم آئے گا پھونک مار دین گے جدو پھونکن گے بچوں آواز آستہ آستہ پیدا ہوئے گی وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ إِلَّا مَن شَاءَ اللَّهُ بقیہ گفتگو انشاءاللہ تعالی پھر کبھی حاضر ہویا پھر عرض کراں گا چونکہ کچھ ساتھی اپنی مجبوری بیان کر رہے ہیں اور ساڈے الشیخ ساڈے قائد عظیم قائد ناظم اللہ مرکزیہ حضرت الشیخ علامہ حافظ عبدالکریم صاحب تشریف فرما نے انہاں دا عالیشان خطاب ہونا مفصل بقیہ گفتگو انشاءاللہ باقی کسی ملاقات کے ہوئے گی آخر دعوانا ان الحمد للہ